جو کوفے صدا گھنے جو لوکو ابہل کیا ہے ول آزما گھنے جو لوکو ابہل کیا ہے جے تونی زندگی ہے جیون دا حق رکھ دوں جے تونی زندگی ہے جیون دا حق رکھ دوں چاول بھی کھا گھنے جو لوکو ابہل کیا ہے جے تونی زندگی ہے جیون دا حق رکھ دوں چاول بھی کھا گھنے جو لوکو ابہل کیا ہے اور ہن صرف منہ دے جھیڑے کر گھنسوں خود نبیڑے ہن صرف منہ دے جھیڑے کر گھنسوں خود نبیڑے تیلیاں بھی لا گھنے جو لوکو ابہل کیا ہے رابطہ بھی بحال رکھ دے ہیں کچھ اناد آوی خیال رکھ دے ہیں رابطہ بھی بحال رکھ دے ہیں کچھ اناد آوی خیال رکھ دے ہیں تونے جیون حرام رہ ویندے رزق وال بھی حلال رکھ دے ہیں گودے سے اندی نظر کہ ایویں کر کر صحاب مر ویسے ایویں کر کر صحاب مر ویسے تیڑی کر کر تے ناپ مر ویسے فکر ہمدرد کرنا حاسد دی آپے سڑ سڑ تے آپ مر ویسے اور غزل دے چند شیر کے بے دا جو ہک پل تماشا دیکھ سی بے دا جو ہک پل تماشا دیکھ سی اپنا ول ول تماشا دیکھ سی اور جے حشر وچ ساریاں دا تھی سے حشر جے حشر وچ ساریاں دا تھی سے حشر کون کہیں دا ول تماشا دیکھ سی اور جے ہی دریا کھیلنا کہیں پیاسے ہوتے جے ہی دریا کھیلنا کہیں پیاسے ہوتے سوکھ گیوں تا تھل تماشا دیکھ سی اور آنکھ دے جیرہا تماشے تے جلوں نکتے دی گال جو آنکھ دے جیرہا تماشے تے جلوں کارتے کوئی اٹکل تماشا دیکھ سی اور ایمیں ہی بھی غزل دے سی چند شیر کہ اکھ سمندر کارتے دل کو تھل بنا اکھ سمندر کارتے دل کو تھل بنا آپ اپنی مشکلیں دا حل بنا اور بول پیا ابلیس دہ دیں کربلا بول پیا ابلیس دہ دیں کربلا میں دینا سجدہ تو آدم ول بنا بول پیا ابلیس دہ دیں کربلا میں دینا سجدہ تو آدم ول بنا اور رول نہیں ڈٹھا رل نہیں ڈٹھا رول نہیں ڈٹھا رل نہیں ڈٹھا مسئلے ڈٹھن حال نہیں ڈٹھا اور بیڑی کو ترہ دا کیا پتا مرشد کہ بیڑی کو ترہ دا کیا پتا دریا ڈٹھن تھال نہیں ڈٹھا بیڑی کو ترہ دا کیا پتا دریا ڈٹھن تھال نہیں ڈٹھا اور سودھنی قبر وچ کیا رکھے سودھنی قبر وچ کیا رکھے جیرا بھی گئے ول نہیں ڈٹھا سودھنی قبر وچ کیا رکھے جیرا بھی گئے ول نہیں ڈٹھا حاکم دے ہاتھ من تک لگی چہرے کمانے دیکھتے نمی غزل مرشد کو شیر نے بھولتے پہ جی حاکم دے ہاتھ من تک لگی چہرے کمانے دیکھتے پکھڑو پھس دن جال وچ کھنڈرے ہوئے دانے دیکھتے اور ہو تھئی ڈو تھئی سیٹیاں لگیاں پتھر لگے ہو تھئی ڈو تھئی سیٹیاں لگیاں پتھر لگے پاگل شہر کو چھوڑ گئے سارے سیانے دیکھتے اور بیمار ہا لیکن مرے این روگ تو شودا غریب بیمار ہا لیکن مرے این روگ تو شودا غریب ڈومڑی تھئی اولاد کو روندا سرانے دیکھتے
اور دریا تھیا ہے خشک تاں نسلیں کو خشکی ویڑ گئی دریا تھیا ہے خشک تاں نسلیں کو خشکی ویڑ گئی بیڑی شرم تو مر گئی بکھے مہانے دیکھتے بھی ناظم دے چھوٹی جی ناظم مرشد بلکہ ایک سوال چا سمجھو کہ کہیں بھی گزری دے کوئی حال چ کہیں بھی گزری دے کوئی حال چ کہیں جواب چ کہیں سوال چ کداہیں خواب چ یا کہیں خیال چ کداہیں مونجھیں دی کالی رات چ کداہیں خوشیاں دی کہیں برات چ کدیں کلہے پہ دی اندھی رات چ کدیں کلہے پہ دی اندھی غار چ کداہیں یاریں دے گڈ بہار چ کہیں شمار چ کہیں قطار چ بھلے وفاویں دے آستان چ یا بے وفاویں دی داستان چ چلو دعائے چ یا پٹ پلوت چ ڈسا ہم درد کہیں بھی موقع کہیں بھی صورت کہیں شکل چ کداہیں سارا بھی ذکر تھیندے اور بھی ایک نظم کہ اندر عنوان ہے سرکار رشتہ دار کہ میں جو کچھ بھی کریں دا ہاں یا جو کچھ کر نہیں سکدا توجہ کرے سو دوست کہ میں جو کچھ بھی کرے دا ہاں یا جو کچھ کر نہیں سکدا میرے جو بھی ارادے ہیں یا دل وچ خواہشاں رکھدا خدا ہر شے تو واقف ہے جنا خود آپ واقف ہے سوال ذہن تے امدے میرے کمزور مونجھیں تے ملک بیٹھیں تو کیوں بیٹھیں نکیریں دا جو مقصد ہے میرے عیبیں کو گن گنتے میرے کرتوت لکھ لکھتے جہاں سارے دے سامنے برملا چرچائیں دا کرتے صدقے میں کو رسوا کرن ہے یا میری پٹکی اچھالن ہے تو ول ہم درد ایں مقصد کیتے تاں یار کافی ہاں تے رشتہ دار کافی ہاں سوال ذہن تے ہم دے ملک دا بار کیوں لاتے